بندے سے میرا ایک جملہ محبت دل سن کے نا اور انشاءاللہ اس جملے نو سینے جھارے میں اکثر آتا رہنا کہ اکثر اگر جیڑے بندے دی توجہ رہے وجہ پڑھن والے دی طرف تو اس دے سینے جو سبحان اللہ نکلتی ہے کیونکہ ذکر پاکاں دا کسی عام ہستی کا ذکر نہیں ہوتا کہ بھاویں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ پہ اس چپ دا مطلب صبر ہے کہ حضرت امام حسین نے صبر کیتا ہے میں نے یقین ہے تساں کوشش کر کے رہنا کہ سبحان اللہ نہیں آکھنی تے بات لیکن کینے سبحان اللہ دی چھلاں دی سکیاں دے نا دے تے کہ بھاویں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ پہ بھاویں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ پہ بھاویں جو اکبر جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ پہ بھاویں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ پہ ہمیں جو اکبر جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ پہ ہمیں جو معصوم شیر خاران تے پیاس چھا گئی حسین چپ پہ ہمیں جو اکبر جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ پہ ہمیں جو گلشن رنگ سارا خزاں اڑا گئی حسین چپ پہ ہمیں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ پہ ہمیں جو اکبر جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ پہ ہمیں جو معصوم شیر خاران تے پیاس چھا گئی حسین چپ پہ ہمیں جو گلشن رنگ سارا خزاں اڑا گئی حسین چپ پہ ہائی چپ دا پرچا تے چپ دے اندر حسین چپ دی کرے رہ گئے سوال سن سن یزید یادے جواب نیزے تے دے رہ گئے مزہ بڑھ گئے میں اس جملے تے میں نے اتنی داد کی تھائی نہیں ملی واللہ با خدا اس محرم میں 10 تو 15 پروگرام تے پڑھے جتنا تساں احباب نے محبت نال سنے اللہ تھوڑی یہ محبت سلامت رکھے میں گل لو کے چلاواں اور اس کے بعد اپنے بھائی نو دعوت دیواں میں آکھے پہلے بھی آکھے قاری صاحب بھی تلاوت کریں دے اساں بھی تلاوت کریں دے لیکن سکی حسین نے بھی تلاوت کی دی ہے کہ قرآن او ہے ہن میں شاعری رسک تے جاندا پیا جڑے بندے لفظاں دے نال لگاؤ رکھ دیو نا او توجہ کرنا کہ قرآن او ہے تمہاری توجہ انشاءاللہ میرے چہرے نظر دے پنجڑے میں درتے تھے بیٹھے سمجھیں دے بیٹھے سن دے بیٹھے کہ قرآن او ہے ملا روز مسجد دے منبر تے چڑھ کے پڑھدا ہے گل سن کے نا ہن وقت سبحان اللہ اسی ایسی قاری صاحب تاریخ کی سبحان اللہ اسی سے علاقے دے وچ کہ اتنی سبحان اللہ نہ آئی اسی کہ قرآن او ہے ملا روز مسجد دے منبر تے چڑھ کے پڑھدا ہے اے کوئی جلسے وچ نکل کے پڑھدا ہے تے کوئی حجرے وچ وڑ کے پڑھدا ہے قرآن او ہے ملا روز مسجد دے منبر تے چڑھ کے پڑھدا ہے کوئی جلسے وچ نکل کے پڑھدا ہے کوئی حجرے وچ وڑ کے پڑھدا ہے کوئی شبینے وچ کوئی تراویح وچ کوئی فرفر کوئی اڑ کے پڑھدا ہے قرآن او ہے حسین نیزے تے چڑھ کے پڑھدا ہے قرآن او ہے حسین نیزے تے چڑھ کے پڑھدا ہے قرآن او ہے تو میں بات کیوں نہ آکھاں کہ نماز او ہے نماز او ہے نبی نے اکثر تمام نبیاں جھکا کے پڑھی نماز او ہے نبی نے اکثر تمام نبیاں جھکا کے پڑھی علی نے گیا سورج دیگر تے بلا کے پڑھی نماز او ہے نبی نے اکثر تمام نبیاں جھکا کے پڑھی علی نے گیا سورج دیگر تے بلا کے پڑھی نماز او ہے وہ مکے ہر تو لکا کے پڑھی مدینے ہر نو دکھا کے پڑھی نماز او ہے حسین سجدے جس سر کٹا کے پڑھی میں آخری گل کرا اور میں گل مقامہ تھا شاعر اپنا سارا نتیجہ اسے شعر سے بھی لکھتا ہے لکھن والا جاوید راز ہے سبحان اللہ آکھن والے تساں غیور سنی ہو پتہ لگتا ہے سبحان اللہ کتنی اونچی آندی ہے میں برابری کریں دا پیا اور توجہ نال سننا کہ باب آدم بدھایا کمبا علامہ اللہ دیتا صاحب توالی سٹیج تو منو داد ویندی مجمع جو سی کہ حضرت آدم بدھایا کمبا حسین دے کے دکھایا کمبا کمبا بدھامنا دے باتی شاید سوکھا ہو سی لیکن کمبے نو اللہ دی راہ قربان کرنے منا بڑا مشکل ہے ہن جملہ سننا برابری سننا دے وقت سبحان اللہ دی صدا دینا کہ حضرت آدم بدھایا کمبا حسین دے کے دکھایا کمبا موسیٰ نیل وچ بچایا کمبا حسین پیدل ٹرایا کمبا نوح نے کشتی وچ بہایا کمبا حسین کربل کھلایا کمبا حضرت آدم بدھایا کمبا حسین دے کے دکھایا کمبا موسیٰ نیل وچ بچایا کمبا حسین پیدل ٹرایا کمبا نوح نے کشتی وچ بہایا کمبا حسین کربل کھلایا کمبا وہ خلید اکھی تے پٹی بدھی حسین دے تھے کہایا کمبا شان
सैयदना उमर फारूक आखिरी जुमला क्योंकि यकम मुहर्रम नु आप दी भी शहादत होई है तो मैं आप दी शान दे विच एक जुमला पढ़ा इंशाअल्लाह अहले ज़ौक़ में इस जुमले ते मिलसे मैं अपने भाई दे हवाले माइक करा आलम साहब पहुंचने वाले मैंने वक्त है कि उन्हां दे आना तक तुसां टाइम नु कवर करना है मैं इस वजह तो अशार दी जरा तरवीज वधा रहा हूं जुमला मेरा मोहब्बत दे नाल सुन के ना हजरत उमर फारूक हजरत सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला नो अगर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तो बाद अगर नबुव्वत दा ये दर्जा खत्म न थींदा ना अल्लाह तबारक व तआला दे पाक हबीब ने फरमाया कि नबी हजरत उमर ने होना आई हुण जुमला सुनना उस मर्द मुजाहिद दी शान दे विच यारो आज दा दौर भी देखना हजरत उमर फारूक दा दौर भी देखना कि आप दा कैसा दौर है आज तक कैसा दौर है कि है सच्चा नूरुल बशर दा कलमा है सच्चा नूरुल बशर दा कलमा नहीं दा कलमा अमर दा कलमा है सच्चा नूरुल बशर दा कलमा नहीं दा कलमा अमर दा कलमा और सिवाय इस्तु है शर दा कलमा जो भी कलमा कुफर दा कलमा अगर नबुव्वत खत्म न थी दी ये जमाना पढ़ता उमर दा कलमा अगर जमाना नबुव्वत खत्म न थी दी जमाना पढ़ता उमर दा कलमा।